نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ مجھے سلمان یوسف کہتے ہیں اور آپ مجھے دیکھ رہے ہیں میرے فیس بک پیج سے۔ رانا محمد ارشد صاحب میرے ساتھ موجود ہیں۔ اس دن ہم چونیاں سبزی منڈی کی بلڈنگ کے باہر کھڑے ہوئے تھے۔ رانا صاحب، یاد ہے آپ کو؟ جی جی، مجھے یاد۔ تو وہ جناب 123 سالہ پرانی عمارت تھی، تو اسی ویڈیو میں آپ کو دکھائی تھی 162 سالہ پرانی عمارت، جس کو وزیر اعلیٰ پنجاب مریم نواز شریف اور پنجاب حکومت اور خصوصی طور پر پنجاب پولیس نے آثار قدیمہ کے ساتھ کولیبوریشن کر کے اس کو بہترین عمارت میں تبدیل کر دیا۔ آپ میری ویڈیو کے عقب میں بھی دیکھ سکتے ہیں کہ میں کہتا ہوں کمال کر دیا ہے۔ اور اسے خدمت مرکز سینٹر میں 14 سے زائد سروسز جو ہے وہ دی جا رہی ہیں، جس میں جنرل سرٹیفکیٹ ہے، کریکٹر سرٹیفکیٹ ہے، کرایہ نامہ ہے، گمشدگی جو کاغذات ہیں اس کی جو رپورٹ ہے وہ یہاں پر ہو جاتی ہے۔ تو رانا محمد ارشد جو کہ عوامی MNA ہیں، ہمارے ساتھ موجود ہیں، ان سے ریویو لیتے ہیں خدمت مرکز سینٹر کے حوالے سے، یہ کیا تاثرات رکھتے ہیں، کیا ان کا کہنا ہے، کیا لب لباب ہے ان کے پاس اس بلڈنگ کے حوالے سے۔ رانا صاحب، آپ کو ویلکم کہتا ہوں جی۔ جی شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ رانا صاحب، میں انتہائی مشکور ہاں تہاڈا اور تہاڈے خدمت مرکز دے جیہڑا جنا سٹاف ہے میرا، جوان بیٹھے نیں، میں ایہناں دا وی مشکور ہاں۔ اج ایہناں نے مینوں عزت بخشی ہے، بلایا ہے جناب نے، میں حاضر ہویا اور دیکھ کے دل جیہڑے خون دے آنسو سی نا، اوہ ختم ہو گئے نیں۔ خدمت مرکز دے لوکاں دے ایہہ اور ایہناں سٹاف دا رویہ دیکھ کے، سٹاف دی عزت احترام دیکھ کے۔ کیا واقعی پولیس دا رویہ ایڈا تبدیل ہو گیا؟ میں نا جی کہ ایہہ جیہڑے جوان نیں ساڈے سامنے بیٹھے نیں، ایہہ بچے اپنا سب انسپکٹر صاحب انچارج نیں۔ میں ایہناں دا مشکور ہاں کہ بڑے احترام نال اور عزت نال پیش آندے نیں، لوکاں نوں عزت بخشدے نیں۔ اور میں سمجھنا واں کہ ایہہ اپنا IG صاحب دے اک جیہڑی سی نصیحت، اوہ وار وار سٹاف نوں IG صاحب، DIG صاحب کردے سن کہ پبلک نال رویہ اچھا رکھو۔ اور اج میں دیکھیا کہ پبلک نال ایتھے رویہ اچھا ہوندا ہے۔ انتہائی میں مشکور ہاں ایہناں دا۔ تے اس توں علاوہ تسی کی دیکھیا ایتھے آ کے؟ تسی وزٹ کیتا ہے، 162 سال پرانی عمارت، تے ایہہ تے گرن دے دہانے تے سی تے ایہنوں بڑا خوبصورت بنا تا آثار قدیمہ تے پنجاب پولیس نے۔ سر، اوہدی بہت وجوہات نیں۔ ایہہ 1864 دی تشکیل ہے۔ جناب نے اوتھے سبزی منڈی دے باہر گیٹ تک کیتا سی، لیکن 1864 جیہڑا ہے نا، ایہہ تاں اک اودوں ناں دا تحصیل بنائی سی، اک تختی لگ گئی سی، لیکن ایہہ اودوں وی کئی سو سال پرانیاں نیں، پرانی شہر ہے۔ جیہڑا اینا پرانا شہر اک دنیا دا مرکز سی ہے، کاروباری مرکز، جیہنوں رانا صاحب مینوں تکلیف ہوندی ہے۔ میں گورنمنٹ پنجاب نوں، میں پچھلے IG صاحب نوں، چیف سیکرٹری صاحب نوں، سب نوں مل کے آیا۔ اس واسطے مل کے آیا کہ میری ایڈی پرانی تحصیل ہے جیہدے وچوں پتوکی نکلیا، پھول نگر نکلیا اور کوٹ رادھا کشن۔ رانا صاحب، آپ دی دانا ہو، تہاڈی مہربانی۔ سر، مینوں تکلیف ہے، میرا علاقہ ہے، میری مٹی ہے، میرا دادا، پڑدادا، شڑدادے ایتھوں دے، ساڈیاں قبراں نیں۔ جے اسی نہیں ایہدا کچھ کرنا، ایتھے جنے آئے نیں اج تک ساڈے شہر نوں برباد کیتا۔ ایہہ یونیورسٹیاں دا ناں آیا تے چک کے لے گئے نیں۔ اپنا اوہ دانش سکول بن رہیا سی، اوہ چک کے لے گئے نیں۔ ساڈے ٹیلیفون دا سی ایکسچینج دا، اوہ لے گئے نیں۔ اپنا جیہڑا قومی مرکز بینک سی، اوہ لے گئے نیں۔ سکول تے اپنا سیٹاں آئیاں نیں، کالج دیاں ہیگیاں سی، اوہ ختم کر دتیاں ایہناں، یونیورسٹی دیاں سیٹاں ختم کر دتیاں۔ اوہ میں روواں نا تے میں کی کراں؟ خدا دی قسم ہے، میرا دل کردا کہ ایہناں لوکاں نوں اللہ دی پکڑ آنی اور عنقریب آنی انشاءاللہ۔ رانا صاحب، جذباتی نہ ہو، حبس بڑی، لیکن ایتھے AC چلدا پیا۔ سر، دیکھو، میری گل سنو۔ میں IG اوہناں نوں، اپنا چیف سیکرٹری صاحب نوں ایہہ ریکوئسٹ کر کے آیا۔ اوہناں پچھلے دن فیر گیا واں، چیف سیکرٹری صاحب نہیں ملے، اسلام آباد سن۔ اوہناں نے فیر مینوں سیکرٹری بلدیات نال ملایا۔ سیکرٹری بلدیات نوں میں سارے معاملے دس کے آیا، لاری اڈے دا دس کے آیا۔ اگر تسی پیسہ لایا ہے اینا میرے شہر تے، لاری اڈا بنایا ہے، کسے طریقے نال وی بن گیا، اوہ وی برباد کھنڈر بنیا پیا۔ انڈسٹری ایریا بنایا، اوہ وی برباد کھنڈر بنیا، کروڑاں روپیہ لگا، برباد ہویا پیا۔ ہن تاں روڈ بن چکے نیں، کیوں نہیں ساڈا شہر ڈویلپ ہوندا؟ اس واسطے میرا شہر تاں ڈویلپ ہوئے گا جے ساڈی کوئی گورنمنٹ سوچے گی تاں۔ ساڈی گورنمنٹ نہیں سوچدی۔ نا رانا۔ مینوں رانا صاحب کی کرتے ہو؟ میرا دل خون دے آنسو روندا ہے۔ بڑے یار افسردہ گل اے۔ رانا صاحب، تہاڈے جذبات بالکل قابل دید نیں۔ دیکھو، اگر ایہہ 162 سالہ پرانی عمارت ٹھیک ہو سکدی اے، تے کیا جیہڑے 10 سال پہلے منصوبے بنے نیں، 12 سال پہلے منصوبے بنے نیں، کیا اوہ ٹھیک نہیں ہو سکدے؟ سر، ایہو ای تاں میں عرض کیتی چیف سیکرٹری صاحب نوں کہ جناب، پچھلے 17-18 سال توں چونیاں برباد اے، چونیاں کوئی ڈویلپمنٹ دا کم نہیں ہویا۔ یار، اگر آئی جی صاحب دا میں مشکور ہاں، جنہاں نے سارے قدیمہ نال سٹاف دا، آئی جی صاحب دا، ڈی I جی صاحب اپنا کر کے گئے نیں ایہدا افتتاح، اور ڈی پی او صاحب دا میں مشکور ہاں، جنہاں نے توجہ کر کے ساڈے شہر دا ایہہ تھانہ برباد ہویا پیا سی، تھانہ برباد ہوئی پئی سی بلڈنگ، اوہنوں ایڈی خوبصورت بنا تا ہے۔ میں ایہناں دا مشکور ہاں۔ خدارا اگر ایہہ بنا سکدے نیں آئی جی صاحب تے چیف سیکرٹری صاحب، تسی کیوں نہیں بنا سکدے شہر نوں؟ جناب تاں مالک نیں، جناب دی تاں قلم نال لکھیچنا ہے۔ ساڈی انڈسٹری چل سکدی ہے، ساڈے لاری اڈے چل سکدے، ساڈا روزگار چل سکدا ہے۔ میریاں دھیاں بھیناں بچے ایتھوں بے روزگار ہو کے کوئی بھائی فیروز جا رہیا، کوئی مانگے جا رہیا، کوئی لاہور جا رہیا، صبح لائناں لگیاں ہوندیاں نیں ایتھے۔ اچھا رانا صاحب، اک بدقسمتی اے ساڈے شہر دی کہ ایتھے کوئی وی جیہڑا منصوبہ بنایا گیا ہے، اوہ پایہ تکمیل تک پہنچ وی گیا ہے تے کئی پایہ تکمیل تک نہیں پہنچے، لیکن اوہدے چ ایہہ وے کہ ایہہ دیکھیا گیا ہے کہ اوہ کھنڈرات ہی بنے نیں۔ ایہدی ریزن کی ہے؟ سر، اوہدی ریزن ہے، اس the reason ایہہ آ کہ مقامی ایتھوں دا کوئی نمائندہ نہیں آ۔ ہن دیکھو، باہر ووٹ واسطے پہلے ایتھے اک دکاناں بنیاں سن، اس وقت دا اے سی آیا، اوہنے دکاناں ڈھوا دتیاں۔ اس توں بعد فیر دکاناں بنیاں، فیر دوسرے نے آیا، اڈا ڈھوا دتا۔ تیسرا آیا، اوہنے جناب اوتھے نویاں دکاناں بنوا دتیاں ریڑھیاں واسطے، اوہ برباد ہو گئیاں، اوہ ختم ہو گئیاں۔ ہن جناب نواں اپنا اوہنوں بناندے پئے نیں۔ ساڈا شہر نوں تاں چلن نہیں دے رہے۔ یہ ہمارے عوامی خدمت گزار، عوامی ایم این اے رانا محمد ارشد صاحب تھے، جو کہ ویڈیو کے اندر ہی آبدیدہ ہو گئے۔ مزید میں اس انٹرویو کو مزید نہیں بڑھاؤں گا، پھر انشاءاللہ نئے ایپیسوڈ کے ساتھ میں آپ کے ساتھ حاضر ہوں گا۔ اپنے میزبان سلمان یوسف کو اجازت دیجیے گا۔ اللہ نگہبان۔